صدیق رضی اللہ تعالیٰ عنہ صداقت تار تار کمری والے علیہ السلام دے وفادار حضور دے غلام مولا علی پاک دی بارگاہ دے اندر جلوہ گر ہو جاتے ہیں آکے فرمانے نے اے علی جب کل قیامت دن آئے گا نفس نفسی دارن ہوئے گا اے سونے علی اپنے پیارے یار ابو بکر صدیق دا بھی خیال کریا جے آپ نے فرمایا اپنے پیارے یار ابو بکر صدیق دا بھی خیال کریا جے کیونکہ مدنی محبوب کریمہ علیہ السلام نے تانوں جنتیاں چابیاں عطا فرمایا نے تانوں جنت دا مالک بنایا ہے تانوں جنت بھیج جاؤ گے میرے کریمہ علیہ السلام کے پیارے غلاموں سنو من کنت مولا دا تاج پال والے سنے مولا علی نے فرمایا اے ابو بکر میں ان جنت کے اندر بھیجا گا جنہیں دل کے اندر تیری محبت ہوئے گی اسی سارے ہیں دریا اسی سارے ہیں دریا اسی ہے دریا اسی سارے ہیں دریا اسی ہے دریا دم دم ہر ویلے اسا علی علی